لکھیاں نے وچ قرآن نبی دیا نعتاں لکھیاں نے ہر ورقے تے او دیاں باتاں لکھیاں نے ہر ورقے تے او دیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیا نعتاں لکھیاں نے ہر ورقے تے او دیاں باتاں لکھیاں نے ہر ورقے تے او دیاں باتاں لکھیاں نے گویا کہ الحمد تلے بندہ ستائی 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 اور اب یاد دی آپ صفاتاں لکھیاں نے اور اب یار دی آپ صفاتاں لکھیاں نے ہر ورقے تے او دیاں باتاں لکھیاں نے ہر ورقے تے او دیاں باتاں لکھیاں نے اور 15واں پاک سپارہ پڑھ کے دیکھ لو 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 او ساری سیرا تے ملاقاتاں لکھیاں نے ساری سیرا تے ملاقاتاں لکھیاں نے ہر ورقے تے او دیاں باتاں لکھیاں نے ہر ورقے تے او دیاں باتاں لکھیاں نے اور بہت پیاری بات کر رہے ہیں حاصل کلام شعر پیش کر رہے ہیں توجہ کرنا اگر شعر سمجھ آئے تو ہاتھ اٹھا کے کہہ رہے سبحان اللہ سنیوں میں اصحاب تے آل دا نوکرہا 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 میرے قلم نے ساری ذاتاں لکھیاں نے ہر ورقے تے او دیاں باتاں لکھیاں نے ہر ورقے تے او دیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورقے تے او دیاں باتاں لکھیاں نے ہر ورقے تے او دیاں باتاں لکھیاں نے